بیوی دی عمر 90 سال تے خاوند دی عمر 120 سال. پہلی گل تے یہ کہ آج کل کوئی عورت 90 سالاں تک پہنچتی نہیں. کوئی مرد اج کل 120 سال دی عمر تک پہنچدا ہی کیونکہ جویں دی ساڈیاں خوراکاں ہیں الا ماشاءاللہ. کوئی پرانے بندیاں وچوں بیبیاں وچوں بابا خوشی محمد صاحب دی والدہ مرحومہ اللہ پاک غریق کے رحمت فرمائے تقریباً 150 سال دی ہو کے فوت ہوئیاں نے. پرانی خوراکاں کھادیاں سن تے ہن انہاں تو علاوہ کوئی بھی کھاؤ کوئی ہے تے اتنی لمبی عمر والا. پہلی گل تے کوئی عورت 90 سالاں نو پہنچتی نہیں, کوئی بندہ 120 سال دی عمر تک پہنچتا نہیں. دوسری گل یہ کہ اگر کوئی عورت 90 سالاں نو پہنچ بھی جائے تے 90 سالہ دی عمر دی عورت نانی دادی پڑدادی پڑنانی تے بن سکتی ہے پر ماں نہیں بن سکتی. 120 سال دی عمر دا بندہ نانا دادا پڑدادا پڑنانا تے بن سکتا ہے پر باپ نہیں بن سکتا. بیوی دی عمر 90 سال تے شوہر دی عمر 120 سال. میں صدقے جاواں بیوی تو بھی تے قربان جاواں شوہر تو بھی. لے ہن میں نام دسن لگیا میاں تے بیوی دا نام کی ہے تے تسی ماشاءاللہ تے سبحان اللہ ذوق اجازت دے تے کہہ دے جے میرے والوں کوئی زور نہیں. بیوی دا نام ہے حضرت سارہ تے شوہر دا نام ہے حضرت ابراہیم. حضرت ابراہیم دو میں میاں تے بیوی گھر وچ بیٹھے نے تے گلاں کر رہے نے تے بیوی کہن لگی کاش اللہ مینوں بھی پتر عطا فرماوے تے میریاں بھی اکھاں ٹھنڈیاں ہوندیاں. لیکن افسوس اس گل دا ہے کہ میری عمر ہو گئی 90 سال تے تہاڈی عمر ہو گئی 120 سال. نہ میں ماں بنن دے قابل تے نہ تساں باپ بن سکتے ہو. عمر میری بھی گزر چکی ہے تے موسم تہاڈا بھی گزر چکیا ہے. دوویں میاں تے بیوی گلاں کر رہے نے اچانک دروازے تے دستک ہوئی. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ نے جا کے دروازہ کھولیا تے آپ نے ویکھیا باہر 12 نوجوان خوبصورت داڑیاں والے خوبصورت دستاراں والے حسین تے چمکدار چہریاں والے 12 نوجوان کھڑے نے. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کونو؟ وہ بولے کہنے لگے سونیا ذرا کنڈی کھول اساں تیرے مہمان بن کے آئیاں. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے دروازہ کھولیا تے اونا نوجوان مہمانانو اپنے گھر دے ڈرائنگ روم دے اندر لیا کے بٹھایا, کرسیاں صوفیاں چار پائیاں تے بٹھایا. اللہ دے نبی ابراہیم علیہ السلام گھر چلے گئے. میں نہیں کہہ رہا, اللہ دے قرآن دے الفاظ نے. اللہ دا مہمان نواز نبی گھر گیا فراغ الی آلہ فجاء بعجل سمین. آپ نے ایک موٹا تے تازہ بچڑا ذبح فرمایا. گوشت دے کچھ حصے دا آپ نے باربیکیو بنایا تے گوشت دے کچھ حصے دی آپ نے کڑائی تیار فرمائی. سالن تیار کیتا برتنان دے اندر ٹریوان دے وچ رکھ کے تے آپ نے مہمانہ دے سامنے لیا کے ٹیبل تے رکھیا, دسترخوان تے کھانا لگایا. ابراہیم علیہ السلام سامنے کھانا رکھ کے فرما دینے کھاؤ نا انہوں کھاؤ. آپ کھانا اگے کر دینے, مہمان اپنے ہاتھ پیشاں کر دینے, مہمان ہاتھ پیشاں کھچ دینے. تے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کی گلے میرا کھانا پسند نہیں یا میرے نال کوئی ناراضگی ہے؟ او مہمان بولے کہنے لگے ابراہیم اساں کھانا نہیں. فرمایا گل کیے؟ بولے کہنے لگے ابراہیم اساں عام انسان نہیں اساں 12 فرشتیاں تیرے مہمان بن کے آئے اساں 12 فرشتیاں تیرے مہمان بن کے آئے. آپ نے فرمایا اوہو
فرشتے سو میں نے تے پتہ نہیں لگیا میں بھی اتنا مہنگا بچڑا ذبح کردا پھردا میں بھی اتنا گوشت بنانا پھردا تسی تے فرشتے سو اللہ اکبر ایتھے میں ایک رک کے جملہ بولنا چاہنا جو تواڈی توجہ ہوے تاں فرمایا میں نے تے پتہ ہی نہیں چلیا تسی فرشتے سو میں آگنا چاہنا ہاں اگر عام فرشتے نورانی لباس اتار کے بشری لباس پا کے آ جانن تے اللہ دے خلیل ابراہیم علیہ السلام ورگے نبی نو بھی پتہ نہ چلے تے جے اگر مدینے دا تاجدار سارے بشراں تے نورانیاں دا سردار آمینہ دلال اگر بشری لباس پا کے مکہ دی دھرتی تے آ جاوے 14ویں تے 15ویں صدی دا ملوانہ کیویں پہچان سکتا ہے 14ویں تے 15ویں صدی دا ملوانہ سرکار جڑے نورانی سارے نورانیاں دے بھی سردانے بشراں دے بھی سردانے اگر حضور نورانی لباس اتار کے بشری چولا پا کے دنیا میں چاہ جاون تے 14ویں صدی دا ملوانہ کیویں پہچان سکتا ہے تیرا مقام یا نبی کوئی سمجھے سکا نہیں تیری تو راہ گزار تک کوئی بھی جا سکا آپ نے فرمایا فرشتے ہو میں بھی محنت کردا پھردا میں بھی گوشت بناؤندا پھردا ہاں آپ نے فرمایا دسو پھر کیویں آئے ہو کیوں آئے ہو بولے کہنے لگے اساں حضرت لوط علیہ السلام دی قوم دا بیڑا غرق کرن واسطے آئیاں انہوں نے بے حیائیاں تے بغیرتیاں دی حد کر چھڑیے اساں انہوں نے ہلاک کرن واسطے آئیاں فرمایا میرے کول کی لین آئے ہو بولے کہنے لگے تھوڑی دیر پہلے تو سامیاں تے بیوی بے کے گلنا پہ کر دے سو تے تواڈی بیوی آکھ رہی سی میں 90 سالاں دی تساں 120 سال دے نہ میں ماں بن سکتیاں نہ تساں باپ بن سکتے ہو فرشتے بولے کہنے لگے ابراہیم اپنی بیوی نو خوشخبری سنا دیو ہن تالے ٹوٹ گئے نے بوئے کھل گئے نے اللہ اللہ توانو بیٹا تا فرمانا چاہتا ہے تے حضرت سارا سلام اللہ لیا پردے دے پیچھے کھلو کے ساریاں گلنا سن رہیاں سن تے جی میں بیبیاں دی عورتاں دی عادت ہوندی ہے جدو حیران کن گل سن دیاں نے نک تے انگلی رکھ لیندیاں نے حضرت بی بی سارا بولیاں کہن لگیاں میرا بیٹا کیویں ہوئے گا یا ویلتا آلد وانا عجوز وہذا بعلی شیخا ان هذا لشیء عجیب حضرت سارا بولیاں کہنے لگیا میرا بیٹا کیویں ہوئے گا میں 90 سالاں دی تے میرا شوہر 120 سالاں دا فرشتیاں نے جیڑا جملہ بولیا اللہ دا قرآن میں اپنی طرف گل نہیں کر رہا جیڑے ویلے بی بی سارا نے آکھیا ہائے افسوس میرے ہاں بیٹا کیویں ہوئے گا تے فرشتے بولے کہنے لگے قالو اتعجبین کیا آپ تعجب کرتی ہیں من امر اللہ کی امر پر آپ کو حیرانگی ہو رہی ہے فرشتے بولے کہنے لگے قالوا تعجبین من امر اللہ کہنے لگے بی بی گل ٹھیک پہ کر دیئے 90 سالاں دی عورت نانی تے دادی بن سکتی ہے پر ماں نہیں بن سکتی 120 سال دی عمر دا بندہ نانا تے دادا بن سکتا ہے لیکن باپ نہیں بن سکتا لیکن جدوں اللہ بنان تے آوے پھر دیر نہیں لگ دی تے میاں صاحب بولے تے آپ نے حق ادا کیتا میاں صاحب فرما دینے کہ بازانو رب اتنا دے دا بازانو
رب اتنا دیندا تے بس بس کرنے زبانوں بازانوں پھر کچھ نہیں دیندا تے ایویں جان جہانوں۔ حضرت بی بی سارا بولیاں کہنے لگیاں انا، آپ نے فرمایا ویلتا االد وانا عجوز، فرمایا میری عمر 90 سالاں دی، میرے شوہر دی عمر 120 سالاں دی، ساڈے ہاں بیٹا کیویں ہوئے گا؟ فرشتے بولے کہنے لگے بی بی گل ٹھیک پئی کر دیئے، پر جدو اللہ تا فرمانا چاہوے پھر دیر نہیں لگ دی۔ فرشت بی بی سارا نے بولیا، آپ نے فرمایا مینوں دسو تے صحیح او میرا بیٹا کیویں ہوئے گا؟ تے فرشتیاں نے جیڑا جملہ بولیا میری تقریر دا عنوان آ گیا ہے۔ بی بی سارا نے بولیا دسو میرے یہاں بیٹا کیویں ہوئے گا؟ فرشتے بولے کہنے لگے رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہو حمید مجید۔ فرمایا اللہ دی رحمت دا فیصلہ ہے، اللہ دی رحمت دا معاملہ ہے، اللہ دی رحمت نال گل ہوئے گی۔ ہن مینوں دسو تے صحیح قرآن دیاں 114 آیتاں دے اندر 115 واری رحمت دا ذکر آیا ہے، مینوں دسو تے صحیح او اللہ دی رحمت بن کے کون آیا ہے؟ او کوئی اور نہیں، او آمینہ دلال وما ارسلناک الا رحمت للعالمین۔ پھر مینوں کہن دیو اگر بی بی سارا نو 90 سالاں دی عمر دے اندر بیٹا ملیا تے صدقہ مصطفیٰ دی رحمت دا، اگر حضرت ابراہیم علیہ السلام نو 120 سال دی عمر دے اندر بیٹا اسحاق ملیا تے صدقہ مصطفیٰ دی رحمت۔ صدقہ کیا ہے؟ سرکار علیہ السلام کا تیرے کرم سے کریم کون سی شے ملی نہیں، جھولی ہے میری تنگ ہے تیرے وہاں کمی نہیں، جھولی ہی میری تنگ